نبی دی پھپھو جان کی فرماتیاں نے حضرت صفیہ فرماتیاں نے میں سبب دے نال آمینہ دی کلی دے وچ آئی ہوں فرماتیاں نے میں کی ویکھیا ساری کلی روشن ہے ہر پاسے چانن ہی چانن ہے فرماتیاں نے میں دیوا لبنی ہوں دیوا نظری نہیں آ رہا فرماتیاں نے جڑے ویلے میں توری توری محمد دے قریب گئی ہوں فرماتیاں نے میں کی ویکھیا سارا چانن دے محمد ہی کری جا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے میں تواڈے تے بولو یار تواڈے تے احسان کیتا ہے اے توانوں مینوں رب نے اکھاں دتیاں اگر ایدی قیمت پوچھنی اننے بندے کو پوچھو ہاتھ دیتے نے انہوں پوچھو جے دے ہاتھ نہیں پیر دیتے نے چلن واسطے اس نے پوچھو جے دے پیر نہیں لیکن اللہ نے یہ نہیں فرمایا کہ میں تیرے تے احسان کیتا ہے اسی جتنا بھی شکر ادا کریے بہت کم ہے لیکن جدو محبوب دیواری آئی نا تے اللہ فرمایا مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے عرض کیتی یا اللہ کا دا فرمایا اذ بعث فیہم رسولا میں تواڈے وچ اپنے رسول نو بھیجیا ہے اپنے محبوب نو بھیجیا ہے تے محبوب کدے دتے جاندے او بولو ٹھنڈے عاشقو بولو بولو محبت نہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ محبوب نہیں کدے دیتے جاندے فرمایا تواڈے وچ حضور دا 1500 سالہ جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم 1500 سال گزر کے یاد رکھے جی ہر بندہ کہندا میں مومن ہاں کیوں ساڈے وچ رسول آئے نے وہ یار جنہ دے وچ رسول آ جان او مومن نے تو اس ماں دے ایمان دے کیا کہنے جدے وچ سب تو پہلے محمد آئے نے اس ماں دے ایمان دے کیا کہنے ہے توجہ بولو سبحان اللہ آؤ ملا سنو بھئی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام سیدہ آمنہ کی فرماندیاں نے جدو میرا بیٹا میرے شکم اطہر دے وچ آیا نا فرماندیاں نے میں جیڑی گلی دے وچوں گزرنی ہیں فرماندیاں نے مینوں مبارکاں بھی دتیاں جاندیاں اگر کوئی جانور سامنے آ جائے وہ دوجے نو آندا ہے پیچھے ہٹ جا تینوں نہیں پتا محمد دی ماں لگی آ رہی ہے دیکھو اے جانور بھی میرے نبی دی ماں دا ادب پہ کر دینے پر ایک میں اس ملنگ دی گل سنا لگا کہ جنہیں ادب کیتا تے آخیر کر چھڑی میں انشاءاللہ اس تو جلدی دے نال سیدہ آمنہ دے بیڑے وچ اتر جانا ہے اللہ تو انہوں سلامت رکھے محبت نہ بولو سبحان اللہ ادب نہیں تو کچھ نہیں اچھا کر کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں آنے آؤں میں دسنا چاہنا ماں عمدۃ القاری شرح بخاری دی اندر یہ حدیث موجود ہے آئیے توجہ کریں آجے حضرت نجاشی کون ہے وقت بادشاہ میرے نبی نے مختلف بادشاہوں خط لکھے نے ایک خط میرے نبی نے اس نجاشی نو بھی لکھے آوے جدو اس نجاشی نو پتا لگا محمد نے منو خط لکھے آوے نوجوانوں توجہ کریں آجے خاتیوں دے قریب بھی آیا میں انجی کر کے کتاباں دے میں لکھے آوے حدیث پاک دے میں چیوندا میں طبقات سعد ابن سعد نے لکھے آو انہیں خاتیوں میں کھے آوے خاتیوں پھڑ کے کدے اکھیاں دے نال لاندا میں کدے سینے دے نال لاندا میں انہیں اپنا تخت چھوڑیا چھوڑ کے زمین تے آ گیا انہیں جتیاں بھی اتاریاں نے ننگی زمین تے ننگے پیر رکھ گئے زمین تے اتے بیٹھ گیا میں او دے وزیر بھی نے او دے مشیر بھی نے انہیں کچھ بھی نہیں سوچیا او دے دل دی اندری کوئی خیال ہے محمد دا خاتی آیا بے انہیں میرے نبی دے خاتی دا ادب کیتا نوجوانوں انہیں کلمہ نہیں پڑھیا ایمانداری دے نال دسایا جے جن نبی آپ ہی ہوندے انہیں کنہ کوئی ادب کرنا سی نالے خط پڑھ دا میں میرے والوں میں کھایا دے نالے اکھیاں دے نال لاندہ میں طبقات ابن سعد نے لکھیا انہیں اکھیاں میں سو قابل نہیں سا محمد میں نو خط لکھے انہیں اکھیاں میں اپنے مقدرہ دے اتے ناز کرنا با نوجوانوں توجہ کریں آنے انہوں نبی دا کلمہ پڑھ دا میں تے نالے کی آندہ میں آندہ فضل رام
مل گئے مصطفیٰ اور کیا چاہیے پڑھیے مل گئے مصطفیٰ اور کیا کلمہ نہیں پڑھیا پر نبی دے خط دا اتنا ادب کیتا تے جے حضور خود آ جاندے انہوں ایمان دی دولت بھی ملی تے میرے نبی دا کلمہ بھی پڑھیا اور یاد رکھو میری ملت نوجوانوں اے عشق دیاں گلاں ہیں میرے علماء دا گلدستہ بیٹھا امام حضرت امام بخاری علیہ رحمہ آپ جس وقت بھی حدیث نبی دی لکھ دے سن بخاری دے اندر ہر حدیث لکھن تو پہلے غسل فرما دے بولو سبحان اللہ کیا نبی نے آکھیا سی غسل کرنا تو یہ محبت دی گل حضرت سہل بن عبداللہ امام وقت گزرے نے حضرت ابو داؤد رضی اللہ تعالی عنہ آپ حدیث پڑھاندے سن تے ایک دیاڑے فرماندے نے حضرت سہل بن عبداللہ فرماندے نے حضور اپنی زبان باہر کڈو آپ نے زبان باہر کڈی تے انہاں زبان دا بوسا لے آکھیا انج کیوں کیتا جی آکھیا اس زبان نال تسی محمد دا فرمان پڑھاندے ہو محمد دا فرمان پڑھاندے ہو انہاں نوں کسے آکھیا سی کام کرنا نہیں یہ محبت ہے تو بھئی تے پھر تو محبت بھی فتوہ لگ جائے گا یہ بھی بدت نبی دے طور دے اندر تے کام نہیں ہوندے رہے امام بخاری جڑا کیتا اس واسطے ہر گل نوں چک کے تھی نہیں لے کے آنا چاہیے لو جی یہ سرکار دے دول دے اندر میلاد نہیں سی ہویا ہی کوئی نہیں لہذا صحابہ نے نہیں منایا یہ وہ ادھر ادھر دیر بائیں چھائیں ایسی باتیں اچھی گل نہیں ہے میری ملت نوجوانوں یاد رکھا جے یہ اکھیاں تو پٹی ذرا چند کڑیاں واسطے اتار کے رکھ دیتی جائے اور یہ تصور کیتا جائے کہ یار یہ نمازاں روزے حج زکات سارا کچھ تو دی آمد صدقے ملے بولو نا سبحان اللہ جی اون آؤں دے تے پھر کتھو سانو سارا کچھ ملنا سی آؤ آپ فرماندیاں نے میں جیڑے رستے چو ننگ جاواں مینوں مبارکاں دتیاں جا رہی ہیں ایک دیاڑے آواز آئی آمنہ اسی تینوں پتر دے رہے ہیں تے نا اتا تساں رکھنا ہے محمد آواز آئی پتر میرا نا اسی رکھاں گے آکھیں نہیں محبوب ساڈا ہے نا بھی اساں رکھنا ہے توجہ فرمانا آپ فرماندیاں نے پھر ایک دیاڑے میں وقت بکھیا ہے جدا آپ فرماندیاں نے میں نا صبح تو لے کے شام تک ویکھنیاں ایک پرندہ ہوندا ہے اڑدا ہے اودے نال پرندیاں دی ڈھار ہے شامی تر جاندے نے علماء فرماندے نے او پرندے اللہ دی رحمت دے فرشتے تو آن کے ای انتظار کر دینے آمنہ تیرا قدوں چن چڑے گا اسی سے اس انتظار دے بیچا سونو نوجوانوں سیدہ آمنہ فرماندیاں نے پھر ایک وقت انجدہ بھی ہے توجہ تو بولو سبحان اللہ فرماندیاں نے انج کر کے جدوں منو انج لگا میرے پتر دی ولادت ہون والی ہے آپ فرماندیاں نے میں کار دے وچ کلیاں تے منو لگا میرے پتر دی ولادت ہون والی ہے فرماندیاں نے اکھیاں دے وچ آنسو مالک دی بارگاہ عرض کیتی یا اللہ اس وقت دنیا دی کوئی بھی عورت ہوئی دے کول کوئی نہ کوئی ہوندا وے میں تے پھر تیرے محمد دی ماں بنن والی ہاں توجہ ہے بولے یار محبت نہ بولو سبحان اللہ میں تے پھر تیرے محبوب دی ماں بنن والی ہاں آپ فرماندیاں نے میں نے گل کیتی میری کلی او دی دیوار پھٹی جو 4 بیبیاں نمودار ہوئیاں آپ فرماندیاں نے انج کر کے آئیاں اگے پیچھے بہ گئیاں ہیں تے پھر او رب دا نور میری گودی دے وچ آ گیا اے سیدہ آمنہ او ہستی نے کہ یاد رکھیا جے جنہ سب تو پہلے محمد دا دیدار کیتا نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ آپ نے جڑے ویلے اپنے پتر نو ویکھیاں تے میں کہ کیاں دیاں نے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو ایک بار ہاتھ چکو محبت نال چنڈے نہیں چنڈے بنا لو لہرا لو اپنی اپنی محبت ثبوت دے وہ سارے مل کے پڑھو دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو
اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا میرے نبی دی پھپھو جان کی فرماتیاں نے حضرت صفیہ فرماتیاں نے میں سبب دے نال آمینہ دی کلی دے وچی آئی ہوں فرماتیاں نے میں کی ویکھیا ساری کلی روشن ہے ہر پاسے چانن ہی چانن ہے فرماتیاں نے میں دیوا لبنی ہوں دیوا نظری نہیں آ رہے ہوں فرماتیاں نے جڑے بیلے میں توری توری محمد دے قریب گئی ہوں فرماتیاں نے میں کی ویکھیا سارا چانن دے محمدی کری جا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دنیا دے تشریف لے کے آئے بہاراں تے بہار آ گئی بیٹیاں نو عزت مل گئی ماما نو عزت مل گئی پہلے بیٹیاں زندہ درگور کیتیاں جاندیاں سی حضور آئے تے حضور نے عزت رکھی بیٹیاں سرکار نے حصے دسے بیٹیاں یہ میرے نبی دی شان ہے نا اور کمزور لوگ جتنے بھی نے جنہ دا کوئی آسرا سی حضور انہاں دا آسرا بن گیا میرے بھائی نے میرے ذمے گفتگو لگائی سی میں اس گفتگو دے اندر جا لگا پھر میری یادری مکمل ہے توجہ بولو ربنا سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی تو پھر ایک او قبیلے دی وڈیری جی ماں جدا نا حضرت امہ حلیمہ جڑے بندے تھکے بیٹھے ہوئی میں انہوں نے تکلیف نہیں دینی اللہ سلامت رکھے جنہوں رب نے زبان دیتی بولے سبحان اللہ انجنی گوٹے تھلے کرو ہاتھ اچھا کر کے بولے سبحان اللہ قبیلہ بنو سعد دے وچ رہن والی وڈیری جی مائی ہے اس قبیلے دا رواج پتہ کی سی علماء دے کول تسی سن دے امیراں دے پتر لے آنے لے آ کے پالنے تے مڑ پھر دے آنے پھر اس علاقے دے اندر عربی زبان بڑی فصاحت تے بلاغت دے نال بولی جاندی سی تائیوں تو سیدنا صدیق اکبر ایک دیاڑے فرمان لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میں خود عربی باپ عربی لیکن سمجھ نہیں آ رہی جتنی فصاحت دے نال تسی عربی بول دے ہو انج نہیں بولی جاندی حضور فرمان دے نے توانوں نہیں پتا میں قبیلہ بنو سعد دے وچ پل کے آیا میرے نبی نے بھی اس قبیلے دے فخر ہے او ماڑی جی حلیمہ ہے آپ فرماندیاں نے میرے علاقے چ بارشاں نہیں ہو رہی تے ساڈے تے ماشاءاللہ ویکھو تسی حالات جڑے نے اے مالک دے کام نے نا میری دعا کہ اللہ کریم جڑے سیلاب دی زد دے اندر آئے نے اللہ انہاں دی غائبی مدد فرمائے میری ملت دے نوجوانوں توجہ فرمانا فرماندیاں بارشاں نہیں ہو رہی کہتا آ گیا میرا خامن بیمار میری اونٹنی دی لت ٹوٹ گئی او دا بچہ ہویا اونٹنی دا او بھی بھوکا نہ مر گیا رب نے مینوں پتر دیتا ہے تے میرے اندر اتنی طاقت نہیں میں اس اپنے پتر نو دودھ پلا سکا وہ بھی کمزور آپ فرما دیں حلیمہ فرما دیاں نے میری روندیاں روندیاں آنکھ لگی جدو آنکھ لگی نا انج کر کے آپ فرما دیاں نے پھر میں خواب ویکھیا ایک سونی جی صورت والا آیا تو انہیں آن کے آکھیا اٹھ حلیمہ میرے مگر مگر آ جا بابا آگے آگے حلیمہ پیچھے پیچھے فرما دیاں نے کوئی دودھ دی نہر دیتے لے گیا انہیں دودھ دا پیالہ پریا دیکھے چل چسکی لگا پی لے فرماندیاں نے میں کوٹل آیا میرے دکھ بھی موک گئے تے بھوک بھی موک گئے حضرت حلیمہ فرماندیاں نے میں اس نو جان لگیا پوچھیا تو کون ہے انہیں کہ حلیمہ میں اوہی ہیں جڑا تو غریبی دے بچ بھی صبر کری جا رہی ہے جے تو رحمتاں لینی ہے نا سویرے اٹھ تے چل پھر مکے آ جا ہے توجہ نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ انہیں کہا اچھا رحمتہ مکے دے اندر کیوں انہیں بول کے آکھیا کی آکھیا بول کے اندر رحمتہ برسان لایا گیا پڑھئے رحمتہ برسان بالا آ گیا پڑھئے رحمتہ برسان
شان والا محبت نال پڑھو رحمتاں بر جنو نبی دے آمد دی خوشی ہے او بندہ بولے گا سارے نبی دے غلام بیٹھے ہو مل کے پڑھو رحمتاں بر شان والا آ گیا رحمتاں بر شان والا آ گیا اچھے رتبے پان والا آ گیا اچھے رتبے پان والا آ گیا سنیا جنو جوانو توجہ کریں نے علیمہ فرما دیا نے میں سویرے اٹھی میں اپنے خامن نو دسیا جڑے ویلے خامن دے کولوں اجازت منگی میرے خامد نے آکھیا ٹھیک ہے تیاری کرو فرما دیا نے اساں تیاری کی تھی گدی دی اتے سامان لدیا اٹھنی بھی نال پتر بھی نال جڑے ویلے سفر شروع کیتا انہاں دائیاں نے مینوں ویکھیا میری اٹھنی بار بار پیچھے رہ جاندی ہے انہیں آکھیا علیمہ رل جائی اسی دے جاندیاں پیاں وا علیمہ فرما دیاں نے انہیں مینوں پیچھے چھڑیا آپ چلیاں گئیاں نے جڑے ویلے میں مکے دے اندر پہنچیاں امیراں دے پتر لے گئے او باہر پیاں ہوندیاں نے علیمہ کعبے دے سین دے اندر کھڑیاں ہو گئیاں کعبے دے پردے پکڑ لے تے پکڑ کے رو کے آندیاں نے کعبے والے میں پردے سانا میں بڑی دوروں آئی سارے امیراں دے پتر لے گئے تر گئیاں نے کعبے والے میرا خامد بھی بیمار ہے میرے علاقے دے اندر قیدی آ گیا میری اٹھنی دی لات ٹوٹ گئی میرا پتر بھی ٹھیک کوئی نہیں علیمہ روندی ہے نالے دکھڑے پہ بیان کر دیئے تے رو کے آندی ہے کعبے والے آؤ میں بہتا کچھ نہیں منگ دی اپنی رحمت دا قطراؤں میری گودی دے وچ پا دے علیمہ نے اینی گل کی تھی کعبے دے وچھویں آواز آئی علیمہ تو ایک قطرے دی گل پئی کرنی ہے اساں دو جہانہ دی رحمت تیری گودی دے وچ پا کے اساں تینو توڑ دینا ہے علیمہ فرما دیا نے منو کی پتا سی میری دعا ایڈی چھیتی قبولی ہو جانی ہے فرما دیا نے میں کھڑی ہوں کعبے دے پیچھے دروازے دے بچو آواز آئی ہے کوئی دائی ہے علیمہ فرما دیا نے میں دوڑی دوڑی قریب گئی ہوں بڑے راجیاں بابا میں او دی چٹی داڑی ہے سر دے اتے امامہ میں خوبصورت اکھیاں نے متھے دے بچو نور دیاں لاتا پیاں نکل دیاں نے پوچھیا کتھوں آئی ہیں علیمہ بول کے کہنے لگی میں قبیلہ بنو سعد بچوں آئی ہوں پوچھیا نا کی ہے آکھیا میرا نا حلیمہ ہے بابا مسکرا پیا حلیمہ نو انجی لگاؤ جی میں میری غریبی دا مزاق کی اڑایا میں بابے والے میں کھیڈاری ہے نالے اکھاں دے میں چیاں سنے تے آپ فرما دینے آندھنے حلیمہ پریشان نہ ہو میں تیرے مقدرہ دے اتے حسیاں تیری شان بڑی ہے میں کعبے دا متولیاں قریشیاں دا میں سرداراں میرا نا عبدالمطلب ہے میں تینو خوش خبری دے ناوا اج ترے دیاڑے ہو گئے میں کعبے دا طواف کر دریا کہ تو بھی میں چکر لانا کعبے دے بچوں ایک کوئی آواز ہوندی ہے عبدالمطلب بڑیاں دائیاں یونیاں نے کسی نو بھی اپنا پوترا نہ دے بھی ایک وڈیری جی مائی آ رہی ہے نا یو دا حلیمہ وے او دی گود دے اندر اپنا پوترا رکھ دے بھی او دی کلی کچھیا پر ایمان بڑا پکا
آپ فرماندیاں نے مینوں کی پتا سی میری ایڈی شان ہے میرے ہون تو پہلے میری گلاں ہو رہی ہیں حلیمہ فرماندیاں نے بابا آگے اگے تے میں پیچھے پیچھے وہ بابا پتہ کون ہے نبی دے دادا جان ہر بندے نو اپنے دادے نہ پیار ہے تے محمد نو کنا کو پیار ہو گیا بولو نا سبحان اللہ حضور حضرت اما حلیمہ پیچھے پیچھے حضور دے دادا جان اگے اگے ایک مکان آیا او دے وچ آپ چلے گئے حلیمہ باہر اندروں آواز آئی پتہ کی آواز آئی حلیمہ اندر آ جا نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ اے ٹائم ہویا ہے 12 بج کے 10 منٹ تے پھر حضور دی ولادت دیاں کڑیاں بھی قریب آ رہی ہیں اس پورا سال اسی ستے رجے نہیں ہے جی اس رات نے بھی اساں سونا تے پھر اساں کی کرنا میں اللہ تو انو سلامت رکھے جا کے بیٹھو ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ آپ فرماندین آواز ہے حلیمہ اندر آ جا آپ فرماندین اندر کی ساری کلی روشن نور نور ہی نور حلیمہ فرماندین نے میں حیران ہو گئی میرے دل دے اندر خیال آیا انہوں ویکھاں جنہوں میں لے فرماندین نے آکھیا جی دے بیڑے دا یہ حال ہے وہ دے چہرے دا کی حال ہوئے گا فرماندین نے میں ویکھیا سامنے پنگوڑا آپ پہ پیا جوڑ لے کیوں بابا جی سبحان اللہ کئی بندے ہوندے نے ٹک کے سندے ہوندے نے سبحان اللہ آپ ہی نکل دی ہے تو کئی آندے نے سبحان اللہ اے اپنی اپنی محبت انداز ہے سستی دا مظاہرہ چھوڑو ہاتھ چکو بولو سبحان اللہ فرماندیاں نے جھولا آپ ہی پیا جھولے میں قریب گئی فرماندیاں نے میں نکر کے نا قریب گئی تے گوڑا لایا حلیمہ فرماندیاں میں گوڑا لا کے پنگوڑے نو کھلا رہا ویسے بندہ کوئی نہیں آپ پہ پیا جھولے فرماندیاں نے میں دیکھیا اکھاں باندھنے پر دل پہ جا گیا نہیں بولے یارو چاہ بولو سبحان اللہ آپ فرماندیاں نے میں حیران تے اتنا نور حلیمہ کی فرماندیاں میرا دل کرے میں نے چکا ہاتھاں دے بچ فرماندیاں نے باہر کٹیا تے کپڑا میں پچھے ہٹایا ہٹا کے جی تو میری نظروں دے مکھ تے پئی نا حلیمہ فرماندیاں نے میرے کلیجے نو ہاتھ پہ گیا تے میں آکھیا نہیں آمنا تیرا لال ایڈا سونا ہویا ایڈا سونا تیرا لال تے میرا دل کرتا ہے پھر حلیمہ نے بھی آکھیا ہوئے گا حضرت سخی سلطان باہو دی روح تڑپی آپ کی فرماندے نے آندے تو میں قریب لے جنہ میاں محمد بخش دربار نہیں بولے یارو چاہ بولو سبحان اللہ آپ فرماندیاں نے کالے کنڈل کالے کنڈل زلفی مہیم دے کالم کنڈالی زلفی مہیم دے جال جلے ہن کیڑا اکھ نالی اکھی ملا محمدی لوٹی کھڑیا دلی میرا حلیمہ فرماندیاں نے اتنا حسین آپ فرماندیاں دل کیتا ہم حضرت سیدہ آمنہ نے ساریاں گلہ حضور دی ولادت تو پہلے دیاں دسیاں آپ فرماندیاں نے ہون میرا دل کیتے نو میں لے جاواں لالی بڑا سونا دی سویرے سویرے اٹھو نا تے پتر ستا ہے تے ماں دی میں صدقے جاواں تے باپ بھی اندر میں صدقے جاواں تے جدے ہتھاں وچ محمد ہوئے نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ انہیں بھی آکھے ہوئے گا میں واری جاواں آپ فرماندیاں نے میں لے کے ترن لگی او اونٹنی جڑی سی پچھے بیٹھی ہوئی انہیں گوڑیاں دے وچ سر رکھے آئے تے جدو انہیں اینی کر کے نا سانس لئی نا تے ساہ دے وچ ہوا گئی ہوا دے اندر نبوت مصطفیٰ دی خوشبو گئی انہیں بھی سر چک کے آکھیا بول کے اندھی کتے اوت نہیں آگیا جدیاں اڈیکاں 1,24,000 پیغمبر کر دے تور گئے حضرت سیدہ حضرت امہ حلیمہ کی فرماندیاں نے میں
میرا دل کیتا میں جلدی دے نال اس نو لے چلا آپ فرماندیاں نے میں لے کے توری اٹھنی دوتے میں سوار ہوگی المقصد فرماندیاں میں سوار ہوئی تے نکے نکے گورے گورے ہاتھ محمد نے بار کٹے نکے نکے ہاتھ بار کٹے تے او واگاں پکڑ لیا آپ فرماندیاں نے میں ہاتھوں چھڑائے بے محمد میں تے پٹھیاں دیاں رسیاں پٹ کے بنائیاں ہے واگاں تے تیرے ان نرم ہاتھاں دے کتے زخم نہ ہو جانا سونیاں چھوڑ دے آپ فرماندیاں میں چھڑا نہیں ہاں حضور پھر پھڑ لیندے نے پھر چھڑا نہیں پھر پھڑ لیندے نے پھر چھڑا نہیں ہاں اینی کر کے حضور نے اکھیاں کھولیاں تے فرماندیاں نبوت دا جلال میرے کو برداشت نہیں آیا آپ فرماندیاں نے میں ویکھی جا رہی ہیں محمد میرے ال ویکھی جا رہے نے میرا وجدان آندھا وے حضور نے آکھیا ہوئے گا اماں لے آ منو پھڑا تساں پھڑیاں پیچھے رہ جاؤ گیاں محمد نو پھڑاؤ تے جے انہاں تو پہلے نہ پہنچاواں تے مینوں بھی محمد کنے آکھنا ہے میں پہنچاواں گا حضور نے پھر واگا پکڑنیاں لو جی توجہ ہے اللہ سلام رکھے یار محبت نہ بولو سبحان اللہ آؤ میرے نبی نے جڑے ویلے نکل کے وانگا پکڑیاں نے تے اٹھنی دی سپیڈ ود گئی اٹھنی دی رفتار جڑے ویلے اٹھنی جا رہی ہے حلیمہ دے دل دے اندر خیال ہے او میریاں سہیلیاں اوے اپنے گھرانوں پہنچ گئیاں ہون گئیاں ان کر کے جڑے ویلے نوجوانوں آپ دی سواری انہاں دے قریب چھا کر کے نکلی ہے انہاں دے کھولوں گزری ہے جدو ناگ لگو لگی ہے ایک بول کے کہنے لگی نیاوے حلیمہ پہ جاندی تجھے بیکیاں دی حلیمہ کوئی نہیں او دی تے اٹھنی بڑی کمزور سی ایک بول کے آندی ہے پچھوں بیک حلیمہ پہ لگ دیا ایک نے آواز دیتی حلیمہ رک جا اگے اسی تو بلانی دا اسی نہیں سا رک دیا انہیں اسی بلانے تیری سواری نہیں پی رک دی اقبال کے کہنے لگی آندھی حلیمہ لگی داوے سواری بدل نہیں حلیمہ بول کے کہندیاں نے میں سواری نہیں بدلی بلکہ سواری بدلے سوار بدلے حضور سوار ہوئے آپ فرماندیاں نے میں پہنچ گئی اپنے کار شام دا ویلا او ککھاں دی کلی حلیمہ فرماندیاں نے میں بیکھی جاما میں بیکھی جاما کلی آلو ایڈی ماڑی تو ایڈا سونا کتھے رکھیں گی کتھے رکھیں گی تو ایڈا سونا اکھاں دے بیچے آنسو تے حلیمہ بول کے پتہ کی آندیاں نے بول کے آندیاں نے میں آپ بھی ماڑی میری کلی بھی ماڑی ہے میں آپ بھی ماڑی میری کلی بھی ماڑی ہے پر میری گود بچھی نبیاں دا سردار بڑا حلیمہ فرماندیاں میں اپنے مقدنہ تے ناز کر لیاں محمد میری گودی دے بچ حضور آئے اما حلیمہ دی کلی دے بچ تے چانا نہیں چانا رولے پہ گئے حلیمہ تیرے دے کلے نے پیسے نہیں سن ہے تو دیوے دے بچ تیل پار سکے ہیں تینی روشنی آکھیا دیویاں دا کمال نہیں یہ روشنی والے دا کمال ہے روشنی والا آ گیا چمک تجھ سے پاتی ہے سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے فرماندیاں نے حلیمہ دے کل 7 بکریاں سنت محمد ہے 700 ہو گئیاں پھر علاقے دی امیر ترین آپ خاتون بن گئیاں میری ملت دے نوجوانوں صبح دا دیارہ انشاءاللہ العظیم بشرط زندگی اسی سارے جس مقام تے انشاءاللہ جلوس نکلے گا اسی شامل ہو گے
ساڈے ایمان دا حصہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، نوجوانوں اللہ نے سانو ایمان دی دولت دیتی، مسلمان دے سی کار پیدا ہوئے۔ اس واسطے پوری دنیا نو اساں بکھانا ہے کہ سانو محمد دے نال کتنا پیار ہے۔ ایک بار بولو نا سبحان اللہ، نہیں اونچا کر کے بولو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے، اس تو وڈی عید کوئی نہیں یاد رکھیا جی ساڈے نزدیک الحمدللہ، کیونکہ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام آپ دے کل جدو امت کٹھی ہو کے آئی نا تو انہاں پتہ کیا کہ حضور گل لے بے تے رب دے کل دعا کرو کھانا شانا آئے۔ اللہ دے نبی حضرت عیسیٰ کی فرماندے نے، آپ فرماندے نے اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا و آخرنا۔ آپ فرماندے نے یا اللہ دے کھانا تاکہ اگلیاں تے پچھلیاں واسطے عید بن جائے۔ کی بن جائے؟ اور علامہ قرطبی فرماندے نے او دیاڑا اتوار دا دیاڑا سی، اتوار دے دیاڑے کھانا آیا، یار اللہ دے نبی عیسیٰ دی امت واسطے کھانا آ جائے او عید دا دیاڑا بن سکتا ہے، تے جس دیاڑے محمد آ جانو عید دا دیاڑا نہیں بن سکتا۔ ہاں میری دعا ہے کہ اللہ کریم سانو سب نو حضور دے نال پکی